روندے کیوں ہے کیڑا درد رویندا ہے او ماں پیو تھی او برباد ویندا ہے جیندا مر پوے پتر جوان جیندے میاں تو تے او تھی خرچ ونجے وا اندی شادی دا سامان او آیا اٹھدا بہندا وچ مقتل دے او کول صابراں دا سلطان موت چھٹیندی او سی کیویں چیسی لاش میں نوکر سین راضی ہوئے میں نوکر بابا دیگر دیاں لٹیاں راضی ہوئے بہت سونا پترائی بادشاہ حسین دے شہزادے علی اکبر اجڑی ماں بچڑے دے جنازے تے آئیے سونے ہتھاں تے بوسا دے کے رو رو چ بیٹھیا دیے او سہریاں نال ستا بن رہا لینا آنکھنا ہے اکبر بس دے رہو بابا بس دے رہو میں نوکرہ جوانیاں مانو میں نوکرہ بابا میں نوکرہ تو خبر بھائی میں نوکرہ او کھائیں جوانی ہے لٹی کھائیں جوانی ہے لٹی او ماں کو ڈسیندہ کیوں نئے سہریانا میں نوکرہ بابا میں نوکرہ کھائیں جوانی ہے لٹی اکبر کھائیں جوانی ہو ماں کو ڈسیندہ کیوں نئے سہریانا سیدہ نوکرہ بابا او کھائیں جوانی ہے لٹی اکبر کھائیں جوانی ہو ماں کو ڈسیندہ کیوں نئے سہریانا بابے دی پگ ڈھل گئی ہے تے کو چپ دے بس دے رہا بٹھڑے پیو کو میں دا چن بٹھڑے پیو کو میں دا چن او حوصلے دیندہ کیوں نئے سہری نوکرہ بابا نوکرہ سیدہ نوکرہ تے کو چپ دیکھتے دے بابے دی پگ ڈھل او بٹھڑے پیو کو میں دا چن بٹھڑے پیو کو میں دا چن او حوصلے دیندہ کیوں نئے سہریانا اللہ جاندہ نہیں بھائی تھوڑی زندگی ہوئے میرے سامنے شہزادے دے سہرے ماں علی اکبر دی کوئی وکھرا وین کیتا ہے بی بی آدھی آیا ایک دفعہ کھول اکھیں دیکھ میں چلے اکبر ہے ایک دفعہ کھول دیکھ میں چلے او ہاں میں ڈالا اکھیاں کھولیندہ کیوں نئے سہری نوکرہ بابا نوکرہ ہاں میں ڈالا داویندہ ہاں میں ڈالا وہ اکھیاں کھولیندہ کیوں نئے سہریانا جتنے بھینی دے بھیرا بیٹھے ہو ممبر حسین تے کھڑا باوضو کھڑا اللہ بھاویں شالا بھینی دے نصیب ہو جوانیاں مانو جدہ کئی بھین دے بھیرا دی شادی ہوں دیئے
दाऊद जिवें हर भेण दी असरत होंदी है कासम भाई भिरा को सेहरे पावा भिरा दी सोहनी सेज बनावा किस्मत अकबर दिया भेणी दी मां वखरा वैण कीता है बीबी आधी आया कैदी सकनाल तेरा भेड़ी तेरी सेज बनाइयो कैदी सकनाल तेरा हंसदे रहो क्यों पसंद खाक किती अकबर क्यों पसंद खाक वो सेज हंडेंदा क्यों नए सहरियाला नौकर बाबा नौकर अल्लाह जानदा है सैयदादा तुहाडे कदमां ते हथ ला के दुआ मंगनी है तुहानू मुखां देवणी है दोवें हथ अली अकबर दे भाईजान सीने ते मां खाई अंकल मां खाई अकबर हाथ हटा बहुआ सलाया उजड़ी मां अली अकबर हाथ नहीं चाया बाबे खाई अकबर हाथ न चावे मां जख्म न देख शमसिया बहुआ सलामन दे बाद अंकल जी मां बहन बदले आए बीबी आधी आयो देखा ता सही है तको मेहंदी की वे उमतिया लाइयो देखा ता बस दे सोने हाथ लाल मैदा सोने हाथ लाल मैदा ओ सीने तू चैंदा क्यों नए सेरियाला सैन राजी हुए सैन राजी हुए वसदे रहो लाल को एहसान मुड़ी ओ अम्मा सदके मेरे घर अम्मा सदके मेरे घर ओ बाही तू पैंदा क्यों नए सहरियाना सुता बनरा लेदा क्यों नए सैन राजी भाई दी गिरदियां लुटियां राजी काफ़ी गर्मी है काफ़ी देर दा गरीबां दा जिक्र शुरू है बतौर बानी दी हैसियत हाज़री मेरा घर है मेरे छोटे भाईयन मौला जिंदगी दराज करे आफाक दी रहेल दी अरबाब दी जिक्र दा सदका मालिक उन्हां दे वालिद नूं सेहत सलामती अता फरमावे इतनी गर्मी दे विच भी तुहाडा बह वंजण बड़ी गल है और दिन जा हुआ जल्दी है जित भा बलदी है तुहाडा कोई रिश्ता है तो इतनी गर्मी दे बावजूद बह के मुखान पे देंदे हो जितने सैयद सरदार बैठे हो ना तुहाडे सारियां ते नौकर दे तुहाडे कदमां ते हथ कोई रोवे ना रोवे तुसा मुखान जल्दी ते को कहीं आखे गरीब हुसैन को रोवन वास्ते कहीं पढ़न वाले दी लोड़ है तेरे घर कोई 4 साल दी धी कोई नहीं या तेरे को कदाऊं पानी नहीं मंगया तेरे को धी पानी मंगे तो पानी देना है मासूमा दी आई बाबा तस खा गई है हिको वैन करया मासूमा बाबा लाजदा मेहमान वल पानी भुल वन्या बाबा बाबा करके सीने आ लग्या सैन राजी हुए 2 या 4 हुक्म कोशिश करेंदा जुड़ी हुई जंग करबला दी जेड़े खैमे फजरे ले आबाद आए हौले हौले खाली होंदे गए शहजादा अली अकबर दे खाली खैमे दे सामने गरीब हुसैन का गुजर हो जाए या शहजादा अली अकबर दे खाली खैमे चू कहीं दे रोवन दी आवाज आई है
ویندے ہوئے قدم غریب کربلا دے رک گئے فرمیندن خیمہ تا خالی ہے ول روندہ کون ہے مولا زندگی دراز کرے بابا جان زوار قربان جعفری مسلط بہ کے لکھے ہوئے وین ویندے ہوئے قدم رک گئے غریب کربلا دے غریب کربلا بچڑے دے خالی خیمے جائن خوشبو امامت نال جعفری صاحب خیمہ معطر ہو جائے او جڑی رومن والی ہستی ہے نا ان دی خیمے والے پاسے کنڈے خوشبو امامت محسوس کیتی نے رومن والی ہستی کو پتہ لگ گیا ہے میری کنڈ پیچھو غریب آ گئے ان رومن والی ہستی انکل جی آباد دامن نال آنسو صاف کیتے نا اس ٹائم تائیں غریب کربلا سر تے پہنچائیں غریب کربلا رومن والی ہستی دے گل بھائی پا کے رو کیا دل جرنیل ترو دے نہیں غازی جرنیل ترو دے نہیں غازی بس کرو بابا لک لک نیر وہاں جرنیل ترو دے نہیں او تو رو پوسے میں رو پوسا او رو پوسیان دماغ جرنیل ترو دے نہیں بس بیرو میں نو کرا بابا اللہ جاندہ ہے تھوڑی منت بیا کریں دا پہلے عزدار تلے کے آخری ماتمی کھڑے تھے سارے دعا دے ہاتھ بلند کرو بابا دعا دے ہاتھ بلند کرو دعا منگی کرو شالا او کدا نہ روے جڑا سارے گھر دا مان ہوے رونا غریب کربلا رو کے فرمائندے رو تو رو پوسے میں رو پوسا جرنیل ترو دے نہیں بس دے رہو سیدہ دی بابا تیرے سائے دیوی خیر ہوئے تیرے نال میریا سرداریاں ہے نا بس دے رہو تے کو کچھ تھی آتا ویسی بے کستے ہو یک لخت غریبیا جرنیل ترو دے نہیں بس دے رہو بابا جوانی ہمارا سید بس دے رہو اللہ جاندہ ہے ہر مجلس سج پر دراندہ مسائب اچکڑا کہیں دی منت نہیں کی تھی کوئی روے نہ روے تب پنی ہوئی خیرات بابا ہاں جو وہ آن دیئے جن دوتے علی دی دھی رازی ہو اپنی مرضی نال سون منبر حسین تے کھڑا محشر دی فجر تائیں غریب کربلا دا ذکر جاری ہو ساری رانے سوائے رترو مانا لے آقا حجت خدا دے علاوہ تو کوئی نہیں دسا سنگدہ مولا عباس دے ہاتھ کتنا قیمتی آئے ایوین تو اندازہ کریں شیعہ سنی تشریف فرماؤ تو کوئی نہیں دسا سکتا پیر نواز شاہ جی مولا عباس دے ہاتھ کتنا قیمتی آئے بھائی تصور اللہ جاندہ ہے بھرا دے ہتھا کوہان اللہ یس بوسا دی تنے والہان اللہ یس استاد جی بدھی ہوئی کو کا یہ مالک نوکر دے ہاتھ ہیں آواز آئے غازی ہنی تلحظے دے مہمان اللہ جاندہ ہے بھرا دے ہتھا کوہان اللہ کے رو کے آدنو تیڑے ہتھان دے ہون دیا بے کسطائی بھلکائیں دے ہتھ آسنگ دینا بس دے رہا او تیرے با
زور کمر بھیرا جرنیل تروں دے نہیں جرنیل تروں دے نہیں غازی سائن راضی بھائی تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی اے میرے سامنے علامہ عباس اس پاسوں بھی علامہ عباس تساں ساریاں دے گھراں تے علماء دی چھاں موجود ہے تواڈے تے سوال کریں دا تواڈے کول جو کوئی پوچھے اپنے گھر تے کیا لائے ہو جاوے تساں کیا دیو علامہ عباس آتے کمیں دساواں غریب حسین دی پاک نگاہ چ کیا ہے بھرا دو ڈٹھس ول علم دو ڈٹھس رو کے آدن تیدا علم بلند نہیں چن غازی ایتا بخت کھڑا ہے میریاں بھینی دا بلند نہیں چن غازی سائن راضی ہوئے تیدا علم بلند نہیں چن غازی وقت کھڑا ہے میرا بہن اے ڈھلی آتا ڈھل بخت ویسی نوکرم بابا او بن وچ اللہ راسیاں دا جرنیل تروں دے نہیں نوکرم زندگی ہوئے او تیدا علم بلند نہیں چن غازی ایتا بخت کھڑا ہے میریاں بھینی دا بلند نہیں چن غازی ایتا وقت کھڑا ہے میرا بہنی دا جدہ بار بار کھانے جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی بڈھو یا وین آیا مالک کو فوج کتھائیں جیندہ میں جرنیلا اللہ جاندہ ہے رنے غریب کربلا بھرا کوہان اللہ کے رو کے آدن کیوں آدھائیں فوج تمک گئی ہے عباس تمہیں ڈالش کر ہے آدھے فوج تمک گئی بس کرو عباس تمہیں ڈالش کر ہے او تیرے بعد میں غازی تھی ویسان او بھری دنیا وچ تنہا جرنیل تروں دے نہیں جرنیل تروں سائن راضی بھائی سائن راضی بھائی بابا جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی اللہ جاندہ ہے ایک باری سارے میرے نال آکھو نا عباس نہیں بابا سارے آکھو عباس صدقے تھیواں توادے منہ چو کیڑا سونا پیا لگ دے تھا جدہ غریب حسین دوستی عباس ایک بندے دیاں کتنی آکھاؤں دیاں تے 9 لاکھ فوج رنے غریب کربلا بھرا دیاں کھاتے بوسا دیکھ رو کے فرمین دینا عباس 18 لاکھ رکھیاں تیرے خوف تو اج تائیں ستیاں نہیں 18 لاکھ رکھیاں تیرے خوف تو اج تائیں ستیاں نہیں او تیرے بعد ہی نا رج رج سمنا ہے رج رج سمڑا ہونی بھی سمنا ندیما جرنیل تروں دے نہیں جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی اللہ جاندہ ہے رک رک کے کھڑا پڑدا گرمی دا احساس سے تو تھکا بیٹھا ہے لیکن کربلا تو زیادہ گرمی کوئی نہیں تو سن تھک دے ہو نا پانی دی سبیل کریں دے ہو پکھے لگے ہو ان بابا میں تا انہاں دے وین کھڑا پڑدا جنہاں کو 3 دین دی تسائی ہر کوئی مارا نہ لائی اللہ جاندہ ہے مولا عباس دے ہونا جڑے ہر ٹائم نہیں بھائی تو کو یاد ہوں دن علمہ والا
مشکاں والا مولا عباس سرکار وفا معصومہ دا ماشکی آتے کو نہ سناوا جڑا غریب حسین زندگی ہکے وارے بھرا دنا چاہے اللہ جان دائے میدان میں دے بھرا دو دیکھ رو کے فرمیندنا او دیکھ تا سہی کئی لکھ قاتل تیار کھڑنا ویچ مقتل دے او کیویں 9 لکھ دو تے کٹور دیوا او میریا بھینی دا پردہ جرنیل تھرو بس کرو جرنیل تران نہیں گادے جرنیل تران نہیں گادے توانو سارے آنو پتہ ہے مولا عباس کو مشک کہیں پوائیے سین معصوم اللہ جاندہ ہے غریب کربلا مشک دو ڈٹھے وال بھرا دو ڈٹھے وال مشک دو ڈٹھے وال بھرا دو ڈٹھے رو کے فرمیندن غازی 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 تے کو مشک پوائیے جائیں ان کو رج رج کے وال ملیا وائیں او تُن جو ناول سے او بھی ناول سی سادے شہر چویر والا جرنیل تران جرنیل تران سین راضی بابا صدر بابا جرنیل تران نہیں گادے جرنیل تران نہیں گادے آواز آئے عباس تلوار میں کندے اللہ جاندہ ہے زمین تے زانو ٹیکے نے تلوار سر تو ہی بلند کر کے آدن تلوار دیواں یا ہاتھی نال دیواں اللہ جاندہ ہے رنہ غریب کربلا رو کے فرمیندن بے شک ونج مقتل چن ویرون پر اے تلوار نہ چاہ کے ونج وجہ کیڑی آئی او تیڑے ہر حملے داخل سن گئے او میری آلیت بدلا جرنیل تران نہیں گادے جرنیل تران نہیں گادے ایک دفعہ وال تکلیف کرو دعا دے ہاتھ بلند کرو سارے دعا منگی کرو شالا او نہ روے ہو جڑا سارے گھر دامان ہووے شالا او نہ رووے ہو جڑا رول گئی بھین دامان ہووے جدہ ول شاہ فرمایا جرنیل تران دے نہیں غازی شاہ غازی کو گل لایا جرنیل تران دے نہیں غازی کتے ہنجو عباس صفائے ہاتھ قدمہ تے رکھے آئے اور روین عباس کتائے رو کے فرمیندن جرنیل میں کٹھی ہوئی فوج دہاں میں کو ایک حملہ دکھلا وندے جرنیل میں کٹھی بس دراؤ بس دراؤ جرنیل میں کٹھی ہوئی فوج دہاں میں کو ایک حملہ دکھلا وندے بس دراؤ جرنیل میں کٹھی ہوئی فوج دہاں سین راضی بابا حملہ دکھلا وندے ہو میں لاہاں دا ڈٹھا علی اکبر کو ہو میں کو فوجا شام پچاون دے جرنیل میں کٹھی فوج دہاں میں کو ایک حملہ دکھلا وندے سین راضی بس ایک یا دو حکم اور سنا کے نوکری تمام اللہ بھاویں اس سال امام حسین دی ذری دا بوسہ نصیب ہوئی
ہوں شہزادے دا وین سنے دا ماحول تو بالکل بے نیاز ہو کے کھڑا پڑدا کوئی نہیں مومنن ساکٹ دراسن ادب سکھیا ہے ادب پڑھیا ہے نذاکرین اچ نہیں جڑیا دن رب ترٹ ویندا ہے بسم اللہ کرا وین دا صدقہ جتنے مومن زدار بیمار ہیں خصوصاً میرا بھتیجا بھائی نعیم عباس دا بیٹا بھائی نعیم عباس سید زمرد شاہ جتنے بھی مومن زدار بیمار ہیں مالک صحت و سلامتی عطا فرمائے بسم اللہ بھائی زی شان مرحوم دی مالک درجات بلند فرمائے قبر روشن اور منور ہوئے ذکر دا صدقہ مالک زندگی دے وے باپ جیسی ہستی موجود ہے ڈاکٹر نیئر صاحب مالک زندگی دراز کرے سایہ سلامت رہے انکل منور دی زندگی دراز ہوئے ان شہزادے دے وین پیا سنندہ جڑا جیندہ آئی تے لاش تے گھوڑے بھج گئے میں پہلے آکھے نمبر نہیں لما منے سائیان دا ذکرے تھی میرا تا گھرے وطنے وسیبے جتنے بھی دور تو مہمان تو رہے ہو بانی دی حیثیت نال تو ادا شکریہ ادا کریں دا تو سن ساڑے مہمان ہو تھوڑی مہربانی علاقے دے دور دے جتنے بھی آئے بیٹھے ہو جی میں بغیر وضو دے نماز ممکن نہیں میرے خیال ہے ذکر مظلوم کربلا بھی بغیر وضو دے ممکن نہیں نوجوان چہرے تشریف فرماؤ کوشش کیتی کرو جدہ بھی غریب اندر ذکر چ گئے کرو با وضو ہو کے گئے کرو نماز کو کنا حقیر نہ سمجھے ایک یا دو گلاں وین شروع میں آکھے بابا نماز کو کنا حقیر نہ سمجھے بہوں خرچ ہو جائے نماز تے علی دیاں دھیاں دا لوگاں دا لگا کچھ نہیں علی دیاں دھیاں دا بچیا کچھ نہیں مالک صحت دے وے میرے بہت ہی شفیق استاد ماسٹر نظر صاحب مجلس پاکچ موجود ہیں مالک سایہ سلامت رکھے زجر بن قیس حرامی ملاؤن دا نا ہے اس اون اٹھتے ظلم کیتا ہے جڑے اٹھتے علی دی دھی سوار آئی اتنا ظلم کیتا اس قاسم جی میں اتنا ظلم کیتا سی اٹھ دی رت شروع ہو پئیے نال اللہ اٹھیں دی گردن تے گردن رکھ کے آدھائے وڈا ظالم میں مار گھتے سیا ٹردہ کیوں نہ نواز شاہ جی بھاویں جو بے زبان آئی رو کے آدھائے کیویں ٹرا میری کانڈ تے علی دی دھی نماز بیٹھ پڑ گئی نماز کو کنا حقیر نہ سمجھا کر بابا عزاداری اور نماز دا تقابل ہے بھی نہیں مجلس حسین اور نماز دا کنا تقابل نہ کیتا کر برابری نہ کیتی کر ہر شہید کو مظلوم کربلا چاہے پہلا شہید کربلا دا شہزادہ امیر قاسم جے کو چاہیا نہیں غریب حسین چندہ ہوتا ہے اللہ جان دے کوئی ٹکڑا کی تھاؤں چاہیس کوئی ٹکڑا کی تھاؤں چاہیس ہر شہید دا نہیں بھائی جنازہ ہے اے پہلا شہید ہے جندہ جنازہ نہیں گنڈھڑی آئی ہے ماں پوچھے میں ڈکاسے میں ہاں بھر جائیے ماں تے ڈکاسے میں معاش آزادے دی بچڑے دی لاش تے رو کے کوئی وکھرا وین کیتا ہے بی بیا دھیے دسوے بن را
دسویں بنرا سونا قاسم خون لاواں یا میں دھلاواں دسویں بنرا ایک بنرے دا وین پڑیا میں دل چاندے دوجے بنرے دا وین سناواں دسویں بنرا سونا قاسم خون لاواں یا میں دلاواں ہو دسویں بنرا سونا قاسم خون لاواں یا میں دھلاواں چٹا سر ہے وال رنگنے میں خون لاواں یا میں دھلاواں دسویں بنرا وسبے رہو وسبے رہو وسبے رہو خون لاواں یا میں دلاواں سائن راضی بابا دسویں بنرا سونا قاسم آؤ سید آؤ بسم اللہ گاول یا میں دلاواں مالک زندگی دراز کرے میرے بھائی منیر شادی قاسم خون لاواں یا میں دلاواں ہو دسویں بنرا سونا قاسم خون لاواں یا میں دھلاواں چٹا سر ہے وال رنگڑے میں خون لاواں یا میں دھلاواں دسویں بنرا بس دے رہو قاسم خون لاواں یا میں دلاواں کھول گنڈھڑی بنری دا بابا مک گئے میدا جڑا محابا راہ للہ بنرا کوہایم خون لاواں یا میں دلاواں دسویں بنرا سونا قاسم خون لاواں یا میں دلاواں دسویں بنرا سونا قاسم خون سائن راضی لاواں یا میں دلاواں بس دراؤ دسویں بنرا بس دراؤ بابا قاسم خون لاواں یا میں دلاواں سارے جانجی جنگلا چرول گئے ماں دکھی دے ہنوال کھول گئے کہ جہاں شادی دیامن تمنیم خون لاواں یا میں دلاواں دسویں بنرا سونا قاسم خون لاواں یا میں دلاواں دسویں بنرا سونا قاسم ہائے صدقے ہائے صدقے لاواں یا میں دلاواں بی بی آدھیے کہیں دی میں شادی نہیں تھیندی چٹے دی کو جنج رہی لٹیندی کچھ نہیں بچیا جتنا گولیم خون لاواں یا میں دلاواں وکھرا وین او وین جڑ وین تے میری مخدوماں دی موہر لگی ہوئی ہے اللہ جاندہ ہے ماں قاسم دی وکھرا وین کیتا ہے بی بی آدھیے بن رہے یا گنڈھڑی پھولان دی نہ سران دی نہ پوان دی رخ نہیں لبھدا جتنا گولیم خون لاواں یا میں دلاواں سین راضی ہوئے دیگر دیاں لٹیاں راضی ہوئے بس آخری وین جنہ دی انتظار آئی پہنچے مہمانن میرا گھر ہے نیاز حسین جتھے جگہ مل دی ونجے بابا باندھے ونجے بس آخری وین پڑھ کے سیدزادہ دے حوالے ممبر بسم اللہ بھائی جان پڑھیں مولا سلامت رکھی اجازت بسم اللہ ٹھیک ہے خیریت بس آخری وین امام حسین دی 4 سال دی دھی سن چھوٹا دکھ ڈھیر آئے
شاید اس وین تے چھوڑ ونجا ماتمیاں دا حکم آئی بس ایک یا دو وین میرے پاس دیکھو بابا میرے پاس شام دے زندان اچھ بابے دا سر ملیس چھوٹی جے جھولی بنا کے بابے دا سر جھولی اچھ پا کے رو کے بیٹھی آدھی ہے بابا اکھاں کھول دی بڑھڑی تھی گئی بابا سن 4 سالے سر دیوال سفید ہو گئے بابا میں کو گھوڑیاں نال بھجایا نے تیری انتظار مکمل لگا ممبر سید زادے دے حوالے کرن لگا بابا گھوڑیاں نال بھجایا نے کون پیا دیئے سائیں جعفر الزمان سرکار فرمیندے ہیں جنہ غربت پڑی کرو نا غربت تو پہلے عزت دا جملہ ضرور دسیا کرو وسدہ مدینہ اجا پاک اما چاہی کھڑے ہوئے نا یا پاک حسین آونے نا آما سوما میں چاہواں اجا پاک بابا چاہی کھڑا ہوئے شہزادہ علی اکبر آونے نا آما سوما میں چاہواں اجا پاک برا چاہی کھڑا ہوئے مولا سجاد آونے آما سوما میں چاہواں تیری حائد ازامنا اللہ جاندہ ہے اجا پاک سجاد چاہی کھڑے ہوئے نا اون ویلے بازو آئے نا ہاتھ بدھا کے آدھے آئے نا آنو کر چاہوی اتنے ہاتھ جاندے انتظار واسطے اٹھ دے آئے نا او بیٹھی آدھی ہے بابا میں کو گھوڑیاں نال بھجیں دے رہے ہیں بابا کلے اٹھتے بلہایا نے اکھاں کھلین رو کے فرمیندے نے معصومہ کی میں ودنی بدھی یہی کوئی وسدہ ویلا یاد آیا سی بابے دی سونی ڈاڑی تے بہو سارے رو رو کے بیٹھی آدھی ہے جتھاں لوریاں سنے دا ہمیں جتھاں نال لیندہ ہمیں زندان وچ بابا اللہ گواہ گھر ڈاڑھا یاد آندے او بابا گھر ڈاڑھا یاد آندے بس بے رہو میں نوکرہ بابا میں نوکرہ بابا نوکرہ بابا بابے دی سونی ڈاڑی تبو سریک رو رو کے بیٹھیا دیئے جت روزے نبی دی آئی چھا اتے اکبر دی سونی ازاں ہائے دی چڑھ داغا پڑھ کے جت علامہ گھر ڈال این راضی بابا بس دے رہا بابا سیدہ دے معصومہ سمدھی کیوں نہ ہے بچڑا میں سنیا تے کھنندر نہیں آندی اللہ جاندہ ہے ججا بابے پوچھے سمدھی کیوں نہ ہے تے کھنندر کیوں نہیں آندی بابے دی سونی ڈاڑی تے بو سارے کے رو رو کے بیٹھی آدھی ہے بابا کی میں سماتے دے قاتل جو جھڑکے ہلے لیندر آوے تا میں بھی کر سر تو پیرا تائیں زخمی ہاں میں کوڑا سبابا کی سما کیتی کوشش میں بہو ہے مگر جڑا پتھراتے رکھ دی آثار ہائے کان ڈکھ ویندن در